ابد ہے، محبت معبود اے۔ محبت محبت تے پڑھدی درود اے۔ محبت تے ازلاں توں ہر تھاں موجود اے۔ محبت دے دشمن نے ہونا نابود اے۔ محبت نوں ملنا مقام محمود اے۔ محبت نوں چھڈ کے تے غرق یہود اے۔ محبت توں دور رہی قوم ثمود اے۔ محبت دے دشمن نے ہونا نابود اے۔ اک پنڈ چ اک گھر ہسدا وسدا زندگی گزار رہیا سی تے ہے سلوک والا گھر سی تے بڑے امن والے لوک سی اوتھے رہندے، اک دوجے دا خیال کرن والے، لڑائی جھگڑے والے نہیں سن، لیکن فیر وی اوہناں دے زندگی دے دن نہیں سی پھردے۔ غربت نے ڈیرے لائے ہوئے سی۔ غربت دے باوجود وی اوہناں کدی توں تکرار نہیں سی کیتی۔ صحیح۔ جیہڑا سس تے سوہرا سی، اوہ پتر تے نونہہ نال پیار کردا سی۔ صحیح۔ جیہڑا پتر تے جیہڑی نونہہ سی، اوہ بزرگاں دا خیال کردے سی، یعنی کہ زندگی امن والی ہی گزاردے سی۔ صحیح۔ تے اللہ دی ذات دا وعدہ کیتا ہویا کہ جتھے امن ہووے، سلوک ہووے، پیار ہووے، محبت ہووے، اوتھے اگر رزق دی تنگی آ تے اللہ دا وعدہ، میں اوہ وی دور کر دوں گا۔ بے شک۔ تو زندگی گزر رہی سی، اللہ دی ذات نے اپنے وعدے دے مطابق اوہناں دے دن پھیرن دا سوچیا۔ اک دیہاڑے اوہ بندہ باہر کھیتاں چ کم کرن گیا سی۔ اوہدی بڑھی جدوں روٹی لے کے جان واسطے باہر دا دروازہ کھولیا، اوہنے ویکھیا کہ باہر دی کندھ نال تن بزرگ بیٹھے ہوئے تے زمین تے بیٹھے۔ صحیح۔ اوہ بی بی نے جا کے تے اوہناں نوں پچھیا کہ تسیں کون آ تے کیویں بیٹھے آ؟ اک نے آکھیا جی، اک نے آکھیا کہ میں محبت ہاں، دوسرے نے آکھیا میں کامیابی ہاں، تے تیسرے نے آکھیا میں محنت ہاں۔ صحیح۔ تے اوہ مائی کہن لگی کہ تسیں ایتھے کیویں بیٹھے آ؟ اسیں تہاڈی کوئی سیوا کرنی چاہنے آں، ساڈے گھرے آؤ۔ اوہ تناں بزرگاں نے آکھیا کہ تیرا خاوند کتھے آ، تیرا گھر والا کتھے آ؟ اوہنے کہیا اوہ کھیتاں چ گیا وا۔ تو تناں بزرگاں نے آکھیا وی اوہ واپس آؤگا تے فیر اسیں چلاں گے۔ لو جی، اوہ جدوں کم کار کر کے واپس آیا، اوہنے جا کے سلام دعا لئی تے اوہناں نوں آکھیا، جی آؤ ہن ساڈے گھرے، اسیں تہاڈی سیوا کریے۔ اوہ تناں نے آکھیا وی ساڈے چوں اک جا سکدا وا، جیہنوں توں کہویں لے جا، تنے نہیں اسیں جا سکدے۔ اوہنے کہیا فیر چل میں گھر والیاں نال مشورہ کر لواں، جیویں اوہ کہن گے اسیں اوویں کر لاں گے۔ اوہنے گھر آ کے دسیا۔ اوہنے آکھیا جی اوہ بزرگ دی شکل چ اک محبت آ، اک کامیابی آ تے اک عروج آ۔ تن شیواں وا تے تنے آؤن لئی تیار نہیں۔ اوہ تنے کہندے سانوں اک جنا، اسیں جاواں گے تے صلاح کر کے دس دیو کیہڑا آوے۔ کیہڑی شے لینی اے؟ ہاں، اوہ اک نے کہیا جی مدت ہو گئی آ غربت چ زندگی گزاردیاں، تے اوہ اک جے کامیابی آ، دولت مایا وا، اوہنوں ہی لے آؤنے، چلو دولت تے گھر آؤگی۔ اوہ دوسرا کہن لگا، نہیں نہیں، آپاں بڑے امن نال زندگی گزاردے آں، ایہہ نہ ہووے دولت آوے تے لڑائی شروع ہو جاوے۔ صحیح۔ بہتر آ محبت لے آئیے۔ ہاں۔ اوہ تیسرا آہندا، نہیں نہیں، اوہ عروج نوں لوک سلام کردے آ، تسیں ویکھیا نئیں جیہڑا ستارہ چمک پیندا، سارے اوہدے مگر ہو جاندے آ۔ ہاں۔ عروج نوں لے آئیے۔ ہاں۔ اوہ اوہناں دی جیہڑی نونہہ سی، اوہ چپ کر کے بیٹھی سی۔ اوہناں نے کہیا، چلو ایہنوں وی پچھ لئیے وی ایہہ کی چاہندی اے۔ ایہدی کی صلاح؟ اوہنوں پچھیا، اوہ کہن لگی، میں تے ایہہ آہنی آں کہ تسیں ایداں کرو وی محبت لے آؤ، جے محبت ہوؤگی تے سارا کجھ آ جاؤگا۔ صحیح گل۔ لو جی، اوہدی گل تے آمین ہو گئی۔ اوہ بندہ گیا گھر دا سربراہ، اوہنے جا کے جناب اوہ محبت والے بابے نوں آکھیا، بئی توں آ جا۔ توں آ جا۔ تیرے تے ساڈی جیہڑی ہیگی نا، اتفاق ہو گیا۔ اوہ جناب بزرگ اٹھ کے تے ٹر پیا۔ جدوں اوہ اٹھ کے ٹر پیا تے اوہ مگر جیہڑے دوویں سی، اوہ وی اٹھ کے ٹر پئے۔ اوہنے کہیا، جی پہلے تاں تسیں آہندے وی اسیں تنے نہیں جا سکدے، اک ہی جا سکدا واں۔ جی، جی۔ ہن تسیں تنے ہی اٹھ کے ٹر پئے آ۔ جی۔ اوہ جیہڑے باقی دو سی، اوہ کہن لگے، بئی گل ایہہ آ، جے تے توں دولت کھڑدا تے فیر اسیں دونے نہیں جانا۔ ہاں۔ توں عروج کھڑدا، اسیں دونے نہیں جانا۔ توں ہتھ ہی محبت نوں پا لیا وا۔ جتھے محبت گئی اے، دوویں شیواں جانیاں ہی جانیاں اوتھے۔ جتھے محبت گئی، اتفاق گیا، سلوک گیا، ایہہ باقی دوویں شیواں وی اوتھے جانیاں ہی جانیاں وا۔ صحیح گل۔ اس کر کے اسیں جدا نہیں رہ سکدے۔ اوہ تنے شیواں آ گئیاں۔ اوہ جیہڑی گھر رزق دی ماڑی موٹی تنگی سی، اوہ سلوک دے صدقے، اتفاق دے صدقے، پیار دے صدقے اللہ دی ذات نے اوہ وی دور کر کے تے مالو مال کر دتے۔ صحیح۔ تو گل سناؤن دا مقصد ایہہ آ کہ جتھے محبت آ، سلوک آ، اتفاق آ، اک دوسرے دا احساس آ، اوتھے ہر شے آ جاؤگی، اج نہیں تے کل۔ تے جتھے محبت نہیں، سلوک نہیں، پیار نہیں، جے کوئی شیواں ایداں دیاں ہیگیاں وی، اوہ وی دوڑ جان گیاں۔ صحیح گل۔ تے اپنے گھراں چ سلوک پیدا کرو، اتفاق پیدا کرو، اک دوجے دا احساس پیدا کرو۔ اگر تسی باپ آ تے اولاد لئی محبت پیدا کر لو، اگر تسی اولاد آ تے ماں باپ واسطے دل چ ادب پیدا کر لو، اوہناں دی قدر پیدا کر لو۔ اگر کسے شے دی محرومی وی آ تے یقین کر لو، اللہ دی ذات تہانوں عطا کر دے گی۔ اگر پیار، محبت، سلوک نہیں تے جے کوئی شے ہیگی وی آ، اوہ وی چلے جائے گی۔ اج دی ایہی گل آ، چنگی لگی ہووے تے مکھن جٹ پنجابی چینل لائک، سبسکرائب تے شیئر کریا جے۔ تے اپنے میزبان مکھن جٹ نوں اجازت دیو۔ اللہ حافظ، السلام علیکم۔